میرے امام کی چمچ منہ کر کے آدھے چاچا داؤد ہے اجازت تیری ماں دا جنازہ پڑھانا داؤد آدھے صادقی نے مائے سیدہ دے جے گلے دے ہوا فضائے مرحبا سارے لوگ یار سارے دا ساجہ مزاد آدھے پردیسیے ظالم آئے تو کونے سیدہ دے میں کو سنیان میں توڑا پنجوہ امام باکرہ جڑا پتہ لگا پنجوہ امام کھڑوتا نہیں قدمات اطلاع کیا دے مولا سادی میں تواری پڑھا جنازہ میرے امام نے جنازہ پڑھائے جنازے تو بات تو انہیں اپنی ابا لائی ہے زمین تے بچھائی میرے امام سمجھا جو مٹی تے بائے کے ناد مکان کھلے داؤں سی سیدہ دے چاچا داؤں اے اجازت اے دسات تیرے پاپے دے وڈے ارمان سیدہ دے چاچا داؤں تیری ماں دے وڈے ارمان آدھے مولا ماں دی مکان پیچھے چلے سا تیرے اکبر دے وڈے ارمان او تیرے پاپے حسین دے وڈے ارمان جی بابا جتنے مدے وائن کر کرم دے پائیو امام دے قدمت تے اطلاع کیا دے مولا جڑا وطن تے آسے لوگ سابو گلے دے میں آئیں جو تواری ماں جگہ چودی روکی مولا ساکوے خبر تنائی جو ساری ماں دی چنگی قسمت پنجوے امام دی جھولی ساری ماں دے روح پرواز کی تے مولا ہی کہتا آئے نہ ہوا آئے جو ہیں سارے وطن تے دوت بھی دشمن بھی ہیں مولا اجازت دے ازماد میت وطن تے گھنوے دے سیدہ دے میری تمنا کوئی نہیں دے آپ کو لپچھو آدھے نے ساری کیا جرات جو سمیت نال گل کرو تو زمان دا امام تو آپ پوچھ دے ان میں دا امام ڈاڈی دے گولے کفن دے پند کھولے چٹا سر چم کیا دے ڈاڈی جاگ بچڑے گھنن میری سین دا میت حال گیا ہے آواز آنگی ہے میرا حسن یا میرا حسین آدھے میرا حسن نا حسین سکے بچڑے گھنن آئینی میری سین دا میت حال گیا ہے آواز آنگی ہے میرے کچھ نہیں لگ دے میرے آمنا اوہلے آمنا جڑا چادر وزی من میرے آمنا اوہلے آمنا جڑا غریب بیٹھا سروے سارے رلو تمہیں پڑھا زندگی دا پتہ کوئی نہیں اللہ جڑے میرے مون تے مو گوانجے سیدہ دے چاچا داؤد دواری ماں دواری نال نہیں ہوئے آدھے زمانے دا امام ہے تو حکم دے سیدہ دے میرا زمانے تے حکم چل سکتا ایندے تے کیویں چلاوا اے تا میری ڈاڈی ہے امیر بندہ جا ہے نہیں کہتی اے میری ڈاڈی ہے میں حکم کیویں چلاوا آدھن منت لا وقت قبر علی کل سفارے کرا ہون میرے امام رول موئی ڈاڈی دی قبر دے پاس نلوا بیٹھے فرمینا ڈاڈی جاگ ڈاڈی فضا دے پتر میت وطن تنے میری سین دی قبر حال گئی ہے آواز آندی ہے بچڑا ونجن دے جے جی دے ہوئے میت وطن دے بیوی آدھی ہے میری قسمت میرا کوئی ہوئے مرحبا جی بابا جنازہ چاک کے ٹر پہ میرا امام نال ٹر پہ اور رستہ اختیار کی تنے سیدہ دا جڑا مسافران قبرستان ویندہ 8 میل دا سفر کی تنے میرا امام نال ٹر پی آئے جڑا مسافران قبرستان گئے میت جھکن لگ گئی ہے آدھن مولا اپنی
جنازہ آدھے مولا اے رسا جھکی جات کہنی کبھارے سیدہ دے کیا دکھاوے آدھے مولا این کبھار دے وچو چھوٹے چھوٹے ہاتھ رسیاں لے کبھاری چوین پیاں دے ہر مورت میرے او نال رہیے ان کیوں وطن تیار گھنا سو جنازہ گھنا سو میرے امام دا جنازہ جتنے بندے ویڑ کر کر ہوندے پائیو سیدہ ہاتھ بن کے تھوڑی منت کرے سا بابا اٹھنا نہیں میں کوئین پر ہمیں سو اللہ دناتے اٹھائے نہیں سال دی حسرتے ہو سکتے تواری یا میری آخری مکان ہوئے امام دا جنازہ پیان دے حال پچھان تے ندی کھائے کیونکہ فطرت زمانے دی جنہاں گراچو جنازے نکل دے پردادار نال ودے ہونے او متا چوتھے مان دیوں دھیاں نالوں او متا میری سین آئیو وے او متا شام دے زندان آلی بھیڑ حوصلہ ہاتھ پکڑنا بابا ہاتھ پکڑو زندگی دا پتہ کوئی نہیں پنجوہ امام موجہ امامت نال بابا مدینے بابے دے گول آئے بابا اٹھنا نہیں یہ رستہ دے صدا کی بیٹھے رہا سو بابا سامنے جنازہ گینا سو آج میں وین پڑھدا جنازہ آسی تا میں وین پڑھسا رستہ دے بابا باقی بیٹھے رہا سو کوئی بندہ نہ اٹھے حسین دے نہ آتے سال دی حسراتے یہ جہاں چھوڑے سو پکی آلے میں کوئی انسان نہ ڈسو اللہ نہ کرے سارے گھرہ چنجنہ جنازے چوینے اے چوب تک کوئی نہیں ہو دی اے دا بیوارت تک کوئی نہیں چوتا امام کائنات جنو جنازے ایسے ہی جنہ برامتی میں کہیں جنازے تے پھولوں میں کہیں تے سیروں میں زندگی دا پتہ کوئی نہیں دیکھو نا بسم اللہ کرو بابا نہ دکھا حسین دناتے تیری پکی تے بکریت آئے مندر برداشت نہیں کریں گے امام نے بابے دے سر جھولی داتا ہے امام فرمین ہے میرا بابا خسال لے گھاٹ رنے جنہ بابے کو کفن پوائل ایک کفن نہیں میں بابے کو نو کفن پوائل میں اکر بابا ہونا ترات روک امام تڑپائے رنے تیرو کے فرمینے راتے کی نصبہ کے لگاتے کی سادہ پرسا جی بابا اللہ دے نا تیرے کوئے کڑیل ایل پاک کھڑا رہی ہے کوئے او امام جڑا کڑیاں پاکے آتم بے وسی اکھیاں چونگا رات کی میں روکا نصبہ وسی اکھیاں چونگا دی میں کوئن لگے دے بدماشا میری ماں پئی اٹھ تو حوصلہ میرا چاہے حوصلہ کر جی جوانی ہمارے رو کے فرمینے نہ رات کی میں جڑا ماتمی آن دا ہاتھ سارتے آوے ماتمی دا ہاتھ سارتے آوے بہندی میں کوئی لگے دے بدماشا میری ماں پئی اٹھ تو میں بابے کو ہی کی کفن نہیں نو کفن پوائیں میں کبابا ہوں
جنات جو کفن منگا کے نوا میرے امام تڑپ گیا فرمینے میرا لال میری مرینے میں کو کفن نہ پڑا آتے بابا کیا پڑھاوا امام رو کے فرمینے میں کو کڑیاں پڑا میرا جن بچڑا یا گال جگر کو کھانی کو کڑیاں پڑا میرا جن بچڑا گال جگر کو کھانی میں ملنے بھیڑ معصومہ میں کو بھیڑ تو سلام جو آلے اور بندہ مکان شامل تھیے سونڈل آواز نہ گھٹا تھوڑی مدد کر رو کے فرمینے میں کو کڑیاں پڑا میرا جن بچے آئے گال جگر کو کھانے میں ملنے بھیڑ معصومہ میں کو بھیڑ تو شرم جو متا او آنکھیں میں کہہ دینا بابا تُسا سیدو اجازت لو اگلا وین تیری پکی برداشت کرے تا پڑھا جوانو اپنے آپ کے کنٹرول کرو جتنے بندے ایک کو ارمان میں کو جنت جو ایسی امام پار گئی چاہیے جائے شاندر چیونا ہوئے پار گئی چاہیے